اہل بیت دے دشمناں دے لعنت اہل بیت دے دشمناں دے لعنت بآواز بلند تر صلوات بسم اللہ الرحمن الرحیم نادی علی مظہر الجائب تجدہو آن لکاف نوائب کلوہم من ولمن سین جلی بی علی بسم اللہ یا رب الحسین علیہ السلام بحق الحسین علیہ السلام اشف صدر الحسین علیہ السلام بظہور الحجت القائم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم والان اداءہم من الاولین والآخرین مجلس آزادی مقبولیت واسطے بآواز بلند صلوات بانیان مجلس جمیع مرحومین بالخصوص چنادی سال ثواب دی مجلس ہے اپنے مرحومین اور اس علاقے جتنے سادات مومنین عزدار وائزین ذاکرین شہداء بانیان ماتمیان عزاداران اور وہ خوش قسمت لوگ جن ایسے علاقے امام بارگاہ مدیہ بنیادہ رکھیاں عزداری دی بنیادہ رکھیاں یا حسین دیا صدامہ بلند کی تھیاں پاکاں دے زیر سائے چلے گئے انہاں سارے دے درجات دی بلندی واسطے خلوص نال صلوات جتنے تو سب عزیز اور محترم شرفا عزیدار آرام چھوڑ کے پاک رسول دی دکھی تھی پاک رسول دی زخمی تھی سارے چھانے چہرے تشریف فرمائے تھوڑا داداری بہت بڑا مقام ہے اتنے مجمع جو دو بندے ہیں کی باقی شاید سنے نہیں تو انشاءاللہ کسی دی دھی دکھی نہ کوئی ہائے کرے نہ کرے کسی داں سترے نہ ترے پتہ اسے پیون ہوندہ ہے جی دی دھی دکھی ہوئے اور میری مجلس یہ ہے کہ گالے یاد کر لو تو صبح دے نماز تو بعد جتنا دل کرے تو سب مسلح تے بے کے رو سکتے ہو کہ خاندان اہل بیت دی اپنی قسمت انہاں دی ہر دھی دکھی میں گن دینا آئے چکرے پاک رسول دی دھی دکھی جتنے دن بابے تو بعد جین دی رہی ترپ دی رہی ایک بھی سوکھ تسانہ آیا آخر ترائے جماعت دی سانی دکھاں تو جیند چھڑا گئی تے قرآن مجید تے ہاتھ رکھ کے آگ سکتے ہیں قابرت بھی کسے آرام نہیں لیڑ دیتا مولا علی علیہ السلام دیا دھیاں دکھی اسے ریٹھا نہیں کرنا اتا ویکھو مولا علی علیہ السلام دیا دھیاں دکھی بزارہ دربارہ تے زندانہ جرول دیا رہی ہیں اگلے دو جملے تے توڑی ہائے نہ نکلی توڑا زمین پریشان ہو سے امام حسن دیا دھیاں دکھی جنہاں نے زندگی بار بابے دے جنازے جن لگے تیر نہ بھلے جنہاں ہائے کر لینے توڑا اجر تو ہو گیا محفوظ جنہاں سیر میرا چہرہ ڈٹھے تھے ہائے بھی نہیں کی تھی انہاں تو ایک سوال کروں گا کوئی ساڑھے جنازے تھے کوئی وٹا جا سٹے برداشت کر دے ہو تو سارے تو پوچھے ساڑھے جنازے تھے کوئی وٹا سٹے پترہ تیرا آنسو نہیں تیرا تنگل نہیں سمجھا ساڑھے جنازے تھے کوئی وٹا جا سٹے ساتھ وہ برداشت نہیں ہوندہ کتنے سیانے جو میں آکھے امام حسن دے جنازے تے تیر وہ بھی مدینے دے شارے تو آئے تھوڑے بندیاں کی دیئے دنیا بھامیں بھول جائے دھیاں نہیں بھول سکتیاں جنیاں ہاتھ نال چھکے دیاں رہی ہیں امام حسن دیاں دکھی جنہاں زندگی بار بابے دے جنازے جو لگے تیر نہ بھولے تے امام حسین دیاں تے دکھاں دی آدم ہو گئی جیڑا شیعہ وہ سمجھے گا ستمہ امام دیاں رول گئیاں کوئی کدائیں قبرہ نال قبرہ نرلیاں کوئی کدائیں میں ستی کوئی کدائیں صد مرے دیا ٹور گئیاں ہائے رضا جیڑے پاک سین ہوستے ہو جیڑے تو رٹے کرتا پرسل دے میں تشریف لے سارے خیالات تو بے نیاز ہو کے اپنی قبولیت عبادت اور حاجت روائی واسطے بھی صلوات ماشاءاللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ
باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین ابی القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين أما بعد فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى صلاة ماشاءاللہ انتہائی پرد عقیدت ماحول ہے. پہلے تو کریم اللہ دا لکھ شکر ہے کہ اس امام بارگاہ تھوڑی زیارت نصیب ہو گئی. دل دی گہرائی چو دعا ہے کہ محبت مودت ولایت مولا علی اللہ سے تو نصیب رہے. پھر پہلے جناب نے بہت آسان انداز ذکر سماعت فرمائے. جنہاں دے ظرف پر ہو گئے وچ اٹھ کے چلے گئے. جنہیں تشریف فرماؤ تو شکر گزار بھی ہاں, تو واسطے دعا گو بھی ہاں, انہاں دے واسطے بھی دعا گو ہاں. بس چلو میرے بارے ذرا وہ آرام کر لے سن تو بعد علیہ ذاکرین سن لے سن. وقت بہت کم ہے, میرے بعد دو شخصیات بالکل موجود ہیں. ذاکر سے محمد حسین صاحب بھی موجود ہیں اور ذاکر جناب غلام علی بھٹی صاحب بھی موجود ہیں, جڑے میں بالکل موجود ہیں. وقت کتنا ہے؟ 4:30 ہو گئے. تھوڑی مجلس مغرب تو وہاں تک جانی ہے نا؟ ٹھیک ہو گیا. چلو گزارش ہے کہ آج جڑا دن گزرے, میرے تو پہلے کسے آج دن دا ذکر کیتا نہیں, پڑھنے لے اچھے کسے نہیں کیتا. آج آئی 26 ربیع الاول. تو اڈی مجلس تو ہو سی انگریزی دے حساب نال 26 ربیع الاول خاندان اہل بیت دی تاریخ بڑا دکھی دن ہے. میں دس دینا اسی گل افسوس لگتا ہے کہ جس دا دن ہوئے او دا ذکر نہ ہوئے تو پھر اچھا نہیں لگتا. میں جھٹکے لیکن نہیں, میرے کو ہٹیا نہیں. بسم اللہ جی بسم اللہ. جناب آج مکے ایک جنازہ ہے جدے ایک پاسے پاک رسول تے ایک پاسے مولا علی بے کے رو رہے ہیں. ذرا سمجھو کا کہنا جنازہ ہے حضرت ابو طالب جنہ پالے ہے پاک رسول. سمجھ آگی جی؟ ہون تو زیر یہ رکھ بانا بھی اساں انہیں سمجھو کہ مولا علی علیہ السلام نے اس تے بابے دی مکان دینا ہے بیٹھے. میں نے اسے واسطے سننا, باقیاں نے پھر اٹھ کے جی میں دل کر دے سنیا ہے. میں نے اتنی گلہ اسے واسطے سننی ہیں بھئی اساں جو مجلس تے آئے بیٹھے ہیں تے کہدے صفحے ذات مولا علی نے انہاں دے بابے واسطے پرچامنا جائیں, پاک رسول انہاں دے مربی واسطے پرچامنا. دو ہستیاں نے پاک رسول دی مدد, حمایت, دفاع دی حد مکائی. ایک مرد ہے ایک مستور ہے. مرد دا نا حضرت ابو طالب ہے, مستور دا نا جناب خدیجہ الکبریٰ. میں نے توڑے چہرے تو کوئی رد عمل محسوس نہیں ہویا کہ تُسے اس موضوع نو سننا چاہتے ہو. نہ بھی سننا چاہتے ہو تو میں پڑھن آئی ہوئی ہے کیونکہ اے جا دستی بندہ کتھے. پھر آدھا میں جی دو ہستیاں نے, دو شخصیتیں نے پاک رسول دی مدد دی حد مکائیے, انتہا دی جناب دفاع دی حد مکائیے, حمایت دی حد مکائیے. ایک مرد ہے ایک مستور ہے, خاتون ہے جڑا تساں کہو نہیں اکڑا, ایک مستور ہے ایک خاتون ہے. تے مرد نا جناب حضرت سارے چاہو تے خاتون دا نا درود پڑھنا ہے جناب ملکۃ العرب خدیجہ الکبریٰ. انہاں دعا مدد دی حد مکائی ہے, نصرت دی حد مکائی ہے, دفاع دی حد مکائی ہے. اس مسلمان نے
ظالم مورخ نے، ظالم تاریخ نویس نے انہاں دوہاں ہستیاں تے ظلم دی بھی حد مکائی، انہاں مدد دی حد مکائی، انہاں ظلم دی حد مکائی۔ لے میں ایک اشارے نال سفر کرنا۔ حضرت ابو طالب نے، میں اکثر آدھا رہنا کہ مسلمان تو بڑا محسن پرست ہے۔ ایک بزرگ نے پاک رسول نو کچھ فاصلہ اپنے موڑیاں تے چایا، بھئی ایک بزرگ نے پاک رسول نو آپ کچھ فاصلہ موڑیاں تے من ہونا چاہیا من دیا چاہیا، او چاہنا اس امت نو آج تک یاد ہے۔ مسجد زور زور پڑھ دے نشان ود کے نہیں موڑیاں تے چاہن والے ہیں۔ تو آڈا میں نہیں پتا جنہیں میں سنا تو میرا ہاں ٹھر دے نشان ود کے نہیں موڑیاں تے، کیونکہ میں نے مسجد جو ایک دلیل مل رہی، مسجد جو دلیل کیا بھئی مسجد جو آواز آ رہی ہے شان ود کے نہیں موڑیاں تے چاہن والے ہیں۔ شان کس دی ودی جس نے رسول پاک نو موڑیاں تے چاہیا، شان کس دی ودی جس نے رسالت ماں بزرگ نو موڑیاں تے چاہیا، وہ دی شان ود گئی، وہ صحابہ تو برتر ہو گیا، بہتر ہو گیا۔ اللہ طرف ہو گیا کون؟ جس نے رسالت ماں نو موڑیاں تے چاہیا۔ انصاف دا دامن نہ چھوڑو، جس نے چاہیا وہ دی شان تو ود گئی تے جنہاں نے حضور آپ اپنے موڑیاں تے چاہیا۔ جس کچھ فاصلہ چاہیا وہ دی شان ود گئی، تے جس نے 8 سال دے رسالت ماب نو گودج پایا، 8 سال دے خاتم المرسلین نو گودج پایا، تائید ضرور کرے تاکہ تو انہیں آجر مل جائے۔ بوجھ سمجھ کی میری گفتگو نہیں سننی، قطن نہیں سننی، نہیں تو تھوڑا ضمیر پریشان ہوئے گا۔ عرض میں کہتا ہے کہ رسالت ماب نو 8 سال دے رسالہ حضرت ابو طالب نے گودج پایا، کھوایا پیوایا، پروان چڑھایا، دشمنوں تو بچایا، یہودیوں تو بچایا، عیسائیوں تو بچایا، کافروں تو بچایا، بت پرستوں تو بچایا، اتنا بچایا، اتنا بچایا، اتنا 100 ویریا کھانکہ دا اتنا بچایا جو ہیک کے کرا دے کئی کئی ویری بدل بدل کے اپنے پتروں دے بستر تے سمایا۔ کیوں سمایا؟ کہ اگر حملہ ہو جائے میرا بیٹا مارا جائے، میرا دین ایمان میرا نبی بچ جائے، اگر حملہ ہو جائے تو میرا بیٹا مارا جائے۔ جنہیں میری اتنی گل سنیں نے نادنان میں گل کرنا چاہنا کہ کیوں سمایا بابا جی کہ اگر حملہ ہو جائے تو میرا بیٹا مارا جائے۔ اچھا اگر حملہ ہو جاتا تو جلدی بے بیج، اگر حملہ ہو جاتا تو حضرت ابو طالب دا لخت جگر تا قربان ہو گیا ہی نہیں۔ بھئی میں مثال دے دینا، مثلا ایتھے ستے پاک رسول، ایتھے ستے جناب علی علیہ السلام مخبر آئے ویک گیا، وہ سکے بھی نبی کھبے بستر دے، حضرت ابو طالب دا لخت جگہ سجے بستر دے، وہ ویک کے چلا گیا، حضرت ابو طالب آگئے، اٹھو بیٹا لی جاؤ اس بستر دے، آو لخت جگر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آو اس بستر دے، بستر گیا بدل۔ ہن تو سوچ کے تو حملہ ور آئے گا تو حملہ کس بستر تے کرے گا؟ اس تے اتھے جناب علی ہیں۔ اگر حملہ ہو جاتا، اگر حملہ ہو جاتا، حضرت ابو طالب قربانی دے چکے، حضرت ابو طالب دلقت جگر قربان ہو چکا، ہن تاریخ دے 2 ورق ملا کے پیش کردہ تو پھر پرسن تو اڈے چہرے بابا حضرت ابراہیم دا کم بائی، حضرت ابراہیم دا کم بائی، جناب اسماعیل دے گلے دے چھوری رکھ کے چھک چھوڑنا، اللہ جو اسماعیل نو بچا لے او دی اپنی مصلحت ہے۔ اسی طرح حضرت ابو طالب دا کم بائی پاک رسول دے بستر تے جناب علی نو سما چھوڑنا، اللہ جو جناب علی نو بچا لے تو کوئی اپنی ضرورت ہے او دی۔ حضرت ابو طالب نے پتر بستر دے سما سما کے دشمن دے سامنے چٹان بڑھ بڑھ کے، سن رہے ہو جی؟ دشمن دے سامنے چٹان بن بن کے پورے عرب دے سامنے این کر کے کھڑے ہو کے ہوں ہمت کرے جملہ ذہن نشین کرنا، دوستان سنانا
خدمت کی تھی رسالت ماب نے حضرت ابو طالب دی پورے 42 سال. ماشاءاللہ. کتنی؟ تو سب 42 آتے ہو, لفظ بدل لیے 42 برس, اور بدل لیے 42 ایئرس, اور بدل لیے 2 20 آتے 2. تو سا کیا ہو 2 20 آتے بھائی 42 سال تھوڑا عرصہ تو کوئی پذیرائی نہیں کی تھی. ارمان میں لگا 42 سال خدمت کی تھی. حضرت ابو طالب نے پاک رسول دی دفاع کیتا, دشمن کے چتان بڑھ کے پوتر بستر سے سما کے 32 سال خدمت کی تھی اظہار نبوت تو پہلے, 10 سال خدمت کی تھی اظہار نبوت تو بعد. واہ ماشاءاللہ. 42 سال خدمت کی تھی. واہ مسلمان, واہ واہ مورخ, واہ واہ تاریخ دان, واہ تاریخ دانا تے انہا مسلمان نہ کہ انہا کلمہ ہی نہیں پڑھیا. واہ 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 واہ. زبان جل جائے کلمہ نہیں پڑھا, نہیں پڑھیا. اچھا اے مندن میں نکاح پڑھیا. واہ واہ کیا کہنے. واہ واہ واہ. توڑے نہیں دل میں پڑھ دے ہی نہیں. واہ واہ جیو. ذاکر ویلے اندر کوئی نہیں آیا. جیو کمی سب جیئے. فراست و سلامتی علامہ صاحب بلندتر سلامات. حضرت ابو طالب صدقے اللہ توڑے مریضان میں شفا عطا فرمائے. رضوان ہاشمی دی والدہ انہاں دی والدہ اللہ انہوں صحت عافیت عطا فرمائے. ہر مریض اللہ شفا عطا فرمائے. اچھا بھئی کتنی خدمت کی تھی حضرت ابو طالب نے؟ 42 سال. جی 42. امت عجر کے دیتا کلمہ نہیں پڑھیا, نکاح پڑھیا کلمہ نہیں پڑھیا, خدمت کی تھی کلمہ نہیں پڑھیا, پاک رسول نو پلیندے رہے. واہ واہ کلمہ نہیں پڑھا. دشمنوں تو بجا. اچھا ایک میں تو بلک ایسی سادی جی مثال دے وہاں کمال ہے. بچیاں دے نام رکھ دے ہو نا, معصومین دا حکم یہ بچیاں دے نام انج رکھو جس تو دے مذہب دا پتہ چل جائے. واہ واہ بے شک بے شک. واہ واہ. بھائی کسی نام ہے رام چندر, واہ واہ. پوچھن جو لوڑے بندہ کون ہے؟ نہیں. کون ہے؟ ہندو. لچمن سنگھ سکھ. ٹھیک ہو گیا نہیں. سن کے حکم ہے نہ ساڑھے نامت رکھو معصوم فرمائے. علی حسنین واہ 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 واہ. کسی نے پوچھن جو لوڑ نہیں ہے, نہیں ہے. پتہ چل جائے گا مذہب دا. ساڑھے کے بزرگ گزرے ڈی آئی جی ساڑھے سلے سرگو دے سید عنایت علی شاہ ڈی آئی جی. انہاں زندگی بھر سر نہ پڑھ کے واہ واہ بندہ او بھرتی کیتا ہے جڑا محبت اہل بیت رکھنا. پوچھیا نہیں, صرف نہ پڑھ کے نہ تو پتہ کر دے گئے نہ سمجھ دے گئے اینو رکھو اسنو رکھو اسنو رکھو. انہاں ہزار ہاں شیعہ جڑے نے پتھی کیتے. بے شک. سیدہ ہی کم چنگا کر گیا نا. ٹھیک ہو گئے جی. اچھا نہ تو پتہ چل بندہ بے اے بندے دا مذہب کی لے انصاف ایتھے رکھو قرآن تے میں ہاتھ بن کے مسلمانہ دا انصاف کرو. حضرت ابو طالب دے 4 پتریں, بڑے جنا طالب, پھر عقیل, پھر جعفر, پھر علی. شرم کر کوئی کافر ہی اپنے پتران دے نہ رکھ دا. جنہیں جنہیں یا علی نے آکے ہاتھ کھڑا کرو. سارے آنکھوں میں تو میں آکڑا ہی کوئی کافری پتران دا نہ رکھنا. شرم کرو, خدا دا خوف کرو, نہیں رکھنا. ٹھیک ہے. ایک دلیل دے ہوگی, 2 دلیلیں تو نور دینی ہیں. بسم اللہ. سادیاں سادیاں جیسے کوئی تردید نہیں کر سکتا. سادیاں سادیاں تھوڑے حفظ ہو جان گیا. جتنے دل کا جائے سینہ تان کے گل کرو. پہلی دلیل ہے کہ ساڑھے معاشرے گل مشہور ہے جو بندے گل کرنوں نہیں راندے, بندے گل منہ تے کر چھوڑے دے. تھوڑے پاس بھی کر چھوڑے دے ڈھلا بولے کر سکتے نا, منہ تے گل کر سکتے. 2 مثالہ دینا. ساڑھے بڑے اچھے خطیب ہیں نا, علی ناصر حسینی آفتر ہاڑا ماشاءاللہ عظیم خطیب, اللہ تعالیٰ سے خطیب کو نصیب رکھے. وہ ایک اپنی زبان نے جو گل کر دیا لیکن میں اپنے پنڈ پہنچے نا تو انہیں گڈی فیری میں نا کہ وہ بابا جا رہے ہوئے ساڑھے پنڈ دا
میں کہ بابا جی آ جاؤ گڈی چ بہ جاؤ. یہ لفظ تم سمجھ آ رہے ہیں؟ تھوڑے علاقے کی بولی تو نہیں. اچھا بابا جی آ جاؤ میرے میں گڈی چ بہ جاؤ. وہ بندے گئے تو انہیں سگریٹ لا لیا. بابے سگریٹ لا لیا تو مینوں تو چنگا نہیں لگنا. او میں کیا او بابا جی تو نے بٹھا ہی لیا تو سگریٹ لا لیا. میں تو چنگا نہیں لگا. کہ واہ جی واہ تیرا پیو ہکا ہکا چھک چھک کے دمے نال مر گیا پتر دھوئیں تو ڈردا ہے. یہ تو مثال دیتی بندے منہ دے گل بھلا اس کیا کیا تیرا پیو حکا پی پی کے دمے نال مار گیا واہ پتر دھوئے تو ڈردا. گل کر لئی تاریخ دی مثال دینا. پوچھو مسلمانوں کو لو حضرت عمر کے اسلام لانے کا واقعہ. واہ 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 واہ. جدن تو ناندی وہ وفات دی تاریخ ہوئے نا پیچھے اخبار پڑھ لے حضرت عمر اسلام کیسے لائے تھے. میں عبارت پڑھ دینا. حضرت عمر بہت جلال والے تھے, بہت غصے والے تھے, بہت غضبناک طبیعت رکھتے تھے. ایک دن ہاتھ میں خنجر لے کر اور درہ لے کر غصے سے جا رہے تھے. سامنے ان کا ایک دوست آ گیا. اتوں دا آیا مکے دا میں دوست آ کے تو پریشان ہو گئے. کہ صحابہ آج بہت غصے میں کدھر جا رہے ہیں؟ اے جڑا نواں نبی ہے نا نواں نبی میں قتل کرن جا رہا ہوں. وہ کہ واہ جی واہ تو دا نبی نو قتل کرن ٹرے گھر وانج کے ایک بہن بھی مسلمان ہوئی بیٹھی ہے بھڑویا بھی مسلمان ہوئی. واہ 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 واہ. علی شہنشاہ علی شہنشاہ علی شہنشاہ نعرہ حیدری. یہ کوئی فائدے والا موضوع پڑھ رہے ہیں. بندے گال کرنو نہیں راندے اس کر لئی نا بندے کر لئی نا. حضرت عمر واپس گئے انہیں ہاتھ میں درہ پکڑا اور پہلے تو اپنے بہن اور بہنوئی کی درے سے تواضع کی. انہوں نے کہا اب چاہے قتل کر دے حق مل گیا واپس نہیں آ سکتا. اس اتنا استقلال بھی کر سکے کیا پڑھ رہے ہو. انہوں نے دکھایا بھی یہ آیت ہے تو وہ آیات پڑھ کے حضرت عمر مسلمان ہو گئے. یہ انہوں نے اسلام لان دا واقعہ. بندے گل کرنو نہیں راندے. میں دلیل دینی حضرت ابو طالب دی. بابا جی تھوڑے جو بزرگ داد نہیں دیندے دعا تو دیندے بڑی مہربانی. حضرت ابو طالب دلیل دینی بھائی. حضرت علی علیہ السلام نے اپنی زندگی 10,000 اللہ تے رسول پاک دے دشمن مارے. کتنے 10,000 اللہ دے دشمن تے پاک رسول دے دشمن تے دین دے دشمن اسلام دے دشمن مولا علی نے مارے تلوار نہ. ایک ہوندی ہے جنگ عامہ بھائی کھلی جنگ تلوار چل دی. ایک ہوندا ہے ایک دے مقابلے ایک دے مقابلے ایک جدن بھی علی علیہ سامنے آیا نا مولا آندیا تلوار نہیں ماری. اللہ کرے میں دلیل سمجھا لواں. کل یاد ہے بندے منہ تے گل کرنو نہیں راندے نہیں راندے. لے جناب مولا علی نے کدی کسی نے آندیا نہیں ماریا. 3 گلاں کیتیاں. پہلے انہاں کہا کلمہ پڑھ لے وہ کہا نہیں پڑھنا اور فرمائندے ہیں واپس ٹر جا جان بچا. کافر آدھے واپس بھی نہیں جانا. بھئی عورتوں سے تانے کون سا سی فرمایا تھلے لو تو لڑ لے. یعنی جس بندے نو مد مقابل اللہ کرے دلیل سمجھا لواں جس بندے نو مولا علی نے سامنے مد مقابل آیا مولا ان پہلے آکھا کلمہ پڑھ لے کلمہ پڑھ لے. چھوٹی کتاب تو لے کے وڈی تے وکھا لو کہ مولا علی نے کسی کافر نو آکھے ہوئے کلمہ پڑھ لے تو جگو آکھے ہوئے تیرے بابے پڑھیا کوئی نہ احسان کلمہ پڑھے نا. ابو طالب تمہارے رزق کی عصمت کے کیا کہنے. سبحان اللہ سبحان اللہ. ابو طالب باریک نہیں کر سکتے آواز. رزق کی عصمت کے کیا کہنے. محمد اور علی تیرے اللہم صلی اللہ ہوتے ہیں. سبحان اللہ سبحان اللہ. زمانے کے ولی مولا
तेरी किस्मत अली मौला। सुभान अल्लाह। जमाने के वली मौला तेरी किस्मत अली मौला, जो विला नहीं रखते वो तेरे वालिद से जलते हैं। अच्छा कीता तो अल्लाह बस बदल लिया। अल्लाह को देख जो वालिद नहीं रखते वो तेरे वालिद से जलते हैं। तो अल्लाह बस खुद बदले। अच्छा कीता, अच्छा कीता। चलिए जी। अच्छा भी अच्छा। हाँ तो तालिब दे गुफ्तगू समझ आ रही है। इस वक्त जना सादी जी दलील सादी कुल्लो मौलूदन यूलद अला फितरत अल इस्लाम। पका लो गल, अम्मा ना बोलो। कुल्लो मौलूदन यूलद अला फितरत अल इस्लाम, जेड़ा बच्चा पैदा होंदा है फितरत इस्लाम ते पैदा होंदा। बेशक बेशक। हुण गल मैं ठीक करना, पैदा होंदा फितरत इस्लाम ते, मजहब रखदा है उस दा जेदी गोद विच पले। वाह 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 वाह। जेड़े समझ गए ना चेहरे खिल गए। भाई पैदा होंदा है मजहब जना फितरत इस्लाम ते, मजहब रखदा उसदा जिसदी गोद विच पले, जिसदी गोद विच पले। ओए बरेलवी दी गोद पले बरेलवी हो गया, दो बंदे दी गोद पले दो बंदी हो गया, हदीस दी गोद पले हदीस हो गया, शिया दी गोद पले शिया हो गया, सिख दी गोद पले सिख हो गया, हिंदू दी गोद पले हिंदू हो गया। वाह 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 वाह। गल सच्ची है तो मुड़ चेहरे तो मुस्कुराण लग। ईसाई दी गोद पले जिस दी गोद विच पलदा गया ओदा मजहब रखदा गया। पैदा होया फितरत इस्लाम ते, मजहब रखदा उसदा जिदी गोद पले। ओ सदके जावा मुसलमान थोड़े सोच, हजरत अबू तालिब दी गोद विच पले दो बच्चे, एक सैयदुल मुरसलीन बनया, एक सैयदुल वसीन बनया, एक खातमुन नबीन बनया, एक जनाब इमामुल अव्वलीन बनया, एक अहमद मुख्तार बनया, एक हैदर करार बनया, एक मोहम्मद मुस्तफा बनया, एक अली मुर्तजा बना। शर्म कर जिस गोद दे पले बच्चे इतने हसीब हैं। अल्लाह जाने गोद कितनी हसीब है। नाराए हैदरी। वाह वाह जी। बस मैं आखिरी बना रहा गुफ्तगू ले आना, हालांकि लुत्फ इतना आ रहा है कि गल्लां कीतियां जा। हुण तो अपने मुल्क की एक दलील देना। 1955 च लाहौर जो है हुसैन डे, उसले मुसलमान रल रहांदे हैं, एक दूसरे एहतराम आई, सारे प्यार करते हैं, सलाम करते हैं, दिलजोई करते हैं, हमदर्दी करते हैं। हुण तो खलीज वसी कर दी गई, लड़ा दिता गया, दूर तो दूर कर दिता गया ना, हुण दूर कर दिता। उसले मुसलमान रले रहांदे हैं। वो जलसा होया 1955 च। जलसा तो मैं सारा विखाना है। वाह वाह माशाल्लाह। इंज करके बस होता ही विखाना है। वाह वाह। जलसे च जलसे का की मौजू है यौमुल हुसैन, हुसैन डे, ये उसका मौजू है। सारे शिया नहीं, मजमा बरेलवी है, देवबंदी है, लदीस शिया हद निगाह मजमा सारे फिरकियां दे, यानी जिस जिस फिरके नो जिस जिस मैं 3-4 बजे आखा जिस जिस फिरके नो मां भैन बीवी ते बेटी दी तमीज आई वो सारे उठे आए। जेड़ा पहुंच सकता है पहुंचे। इमाम हुसैन अलैहिस्सलाम नु सलाम अकीदत पेश कर। मजमा बाबा जी हद निगाह मजमा जिन्हें तकरीर करनी है, कोई अमामे वाला, कोई कुल्ले वाला, कोई पग वाला, कोई टोपी वाला, कोई एडी दाड़ी वाला, कोई एडी दाड़ी, कोई एडी दाड़ी, कई साफ भी गैर मुस्लिम भी सारे आए हैं इमाम हुसैन अलैहिस्सलाम ने सलाम अकीदत पेश करे। हुन जलसा तो नजर आ गया जी, हाले नहीं आया। मजमा दे निगाह ये सारे खतीब है बैठे ने, सारे फिरके दा खतीब है बैठे। मौजू है इमाम हुसैन अलैहिस्सलाम, और किसे तकरीर करनी ही नहीं, किसे मौजू तो नहीं तकरीर करनी। जिस मजहब दा है, जिस फिरके दा है, हुसैनियत दे बाग दी सैर करके ना कोई चुन चुन के फुल मजमे दी खिदमत पेश करेगा। मौजू की आई उचा को इमाम हुसैन अलैहिस्सलाम, सारे आखिर मौजू की आई, और किसे तकरीर नहीं करनी। उहदे विच मौलाना कौसर न्यासी जलीलुल कद्र खतीब है बरेलवी मसलक का, बड़ा खतीब है। ओए होए अपने दौरे वजीर भी आई, जुल्फकार अली भुट्टो का साथी आई। उस च मजमे च वेखी ना हुसैनियत दी बहार। इत्थे वाले इतनी गाई नहीं, उत्थे ढेर आई। मनो इत्थे वाली इतनी नहीं है, शाबाश। ओ जरा वेखी ना हुसैनियत दी बहार। उस जुमला आखे 1955 मैं तो हुण सुना हुआ
اسے انداز سناؤں ماشاءاللہ. میں کہتا ہوں اسلام اور مسلمانوں کو شکریہ ادا کرنا چاہیے جناب علی علیہ السلام کا، جنہوں نے امام حسین جیسا بیٹا اسلام کو دیا. ایک پھر میں پھر آکھنا جائے بیٹا گھر سن کے جائیں جڑا اٹھے بھائی آؤ بھائی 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 یہ گھر سننا پھر چلا جائے. اور جگہ میں کہتا ہوں اسلام اور مسلمانوں کو شکریہ ادا کرنا چاہیے جناب علی علیہ السلام کا، جنہوں نے امام حسین جیسا بیٹا اسلام کو دیا. انہاں دے بعد واری آئی جناب حافظ کفایت حسین. میں بسم اللہ کرا لو جی سید رستہ دے جلدی آ جاؤ بابا جی. بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، اللہ سے ذاکر قوم نو نصیب رکھے یزیدیت، انشاءاللہ اسی طرح چہکتے مہکتے رہے. بآواز بلند تر صلوات. وہ جلسہ تھوڑے ذہن میں نکل گیا، وہ نکل گیا. حافظ صاحب دیواری، حافظ کفایت حسین علامہ کا شیعہ خطیب. سیرت امامہ سادے جے کپڑے، شیروانی بٹن بند، کھلا پہنچا لا پجامہ، اینج کر کے نا مائک تے آ گئے. کدھے آ گئے؟ مائک تے آ گئے. نہ تو نہ پڑھا خطبہ، نہ پڑھی آیت، نہ نعرہ تکبیر، نہ نعرہ رسالت، نہ نعرہ حیدری. مائک تے آ کے نا خلل کھلدنا واہ واہ کیا کہنے سبحان اللہ، واہ واہ کیا کہنے سبحان. چوپ بیٹھے ہوئے جتنے بھی انہوں نے آکھے میں آکھنا جائے واہ واہ. تھوڑ جائی تھی ساجی ایتھے ہونے کا میں تو زیارت کرتا رہا. واہ واہ کیا کہنے سبحان اللہ، واہ واہ کیا کہنے سبحان اللہ. جان دو بچن کو نہیں آکھی دا. واہ واہ کیا کہنے. جناب جی میں تسا پریشان ہو گئے ہو تو ہزاراں دا مجمع تو جناب حیران بھی تے پریشان بھی. حافظ صاحب جے خطیب، جلیل القدر خطیب تے کوثر نیازی تو بعد تقریر، نہ پڑھے نے خطبہ، نہ پڑھی نے آیت، نہ پڑھی نے حدیث. کھلیا دینا واہ واہ کیا کہنے سبحان اللہ، واہ واہ کیا کہنے سبحان اللہ. ادنا ایک کام ہو گیا. حافظ صاحب نے مجمع دی نبض تے ہاتھ رکھ لیا. بندہ ہزارہ جو کوئی نہ آئی جیڑا غافل ہوندہ تو آٹھا جو حالے بھی کئی غافل بیٹھے. سچی گل ہے نا، میں پتہ لگ گئے نا چہرے تو کئی غافل بیٹھے. اتھے کوئی نہ آئی، سارے بندے تیار چکنے ذہنی فکری شروع تو تیار کہ پتہ نہیں حافظ صاحب کیا کہنا چاہتے ہیں. جیڑی حافظ صاحب گال کی تھی لکھو تو میری گفتگو اختتام والے پاسے جا رہی ہے. حضرت حافظ صاحب فرمایا واہ واہ کیا کہنے سبحان اللہ. بہت اچھا کہا ہے کوثر نیازی نے کہ اسلام اور مسلمانوں کو شکریہ ادا کرنا چاہیے جناب علی علیہ السلام کا، جنہوں نے امام حسین جیسا بیٹا اسلام کو دیا. اور میں کفایت حسین کہتا ہوں اسلام اور مسلمانوں کو شکریہ ادا کرنا چاہیے حضرت ابو طالب کا، جنہوں نے جناب علی جیسا بیٹا اسلام کو دیا. لو جی شاہ جی آگئے ہیں تو انہوں نے پڑھن قصیدے تو بیت اندڑی ہے کتاب ادارہ مناج الحسین. اے ویکو پہلے صفحے دے نجف اشرف مولا علیہ السلام دا حرم کم از کم 450 وچ معصومین دے فرامین حدیث کے ساتھ دعائے کمیل زیارت جامعہ زیارت وارثہ. ایک زیارت امام زمانہ دی دوسرے صفحے تے ہے، اس تے معمول بنا لو تو امام زمانہ ظہور علیہ اس نو آپ بلائے سنا تو میں سلام کردہ ہوں تو میں تینے بلا رہا. یہ توڑی ادارے دی مدد بھی ہے. امام حسین مولا دا مال ہے، یہ تجارت نہیں ہے، حتمن تجارت نہیں. ہدیہ دا ویکھ لو آج کل کڑی مہنگائی ہے تو او دویچ بھی یہ ہدیہ 500 روپے ہے. 500 روپے نال توڑے علاقے بکرے دا ادھا گوشت لاب ویندہ ادھا کلو لب دا ادھا کلو. اچھا لو ممو ہو جو گی توڑی موڑ 500 روپے نال رینج کرے ہیں کسی کو لوے کتاب لے لے ہے. ٹھیک ہے جی تو بکرے دا گوشت ایک دیار نہ کھوے. مسلح دا رکھ دو بیٹا پڑھے بیٹی پڑھے، بیٹا پڑھے بیٹی پڑھے
تین بالکل مسلط رکھنا تے تاریخاں ویکھنیاں نیک ناس تاریخاں ویکھنیاں اب بیٹی دی شادی کدن کراں بیٹی دا فرض قدر ادا کراں سارا اسی طرح او ویکھ کے تاریخاں متقرر کر لے لو جی میں گفتگو تمام کراں تو لینا چاہتے تو بسم اللہ لے لو تے ٹھیک ہے تھوڑے جے تو دروازے تے آنا پوسی بس اتنا ہی ہے جی میں کہ تو گفتگو شروع کی تھی بھی دو ہستیاں نے رسول پاک دی خدمت بڑی کی تھی امت ظلم بڑا کی تھی دوسری ہستی ہے جناب خدیجہ الکبریٰ انہاں 25 سال رسول پاک دی خدمت کی تھی تے دولت خرچ کی تھی کتنی 80,000 اٹھ دولت دے لیتے اسلام تے خرچ کیتے میں ایک شعر پڑھ دینا وہ دے سب کچھ ہے ایک مصرے جناب خدیجہ الکبریٰ دا ذکر ہے اور ایک قصے دے وچ جناب امام حسین مولا دا ذکر ہے ایک قصے جناب بی بی خدیجہ الکبریٰ دا ایک قصے جناب امام حسین دا اکٹھے تو میں تو ایک دو جملے مصاحب دے اقلے سا میں مصاحب نہ بھی پڑھا تھا میں جڑا میرا فرض میں ادا کر لیا اینج کر کے لکھواؤ کیا مال اسلام نے بانٹا سارے آنکھوں یاد کر اونچا آنکھوں درہ مال کہندہ ونڈیندہ رہا بی بی ملکۃ العرب حسین دا امام حسین مولا دی نانی دا ہمت کرے مال اسلام نے بانٹا تو ہزاروں موجود ترجمہ کر دینا سانو دیو بھوک کھا گئی سانو دیو اوہ مال اسلام نے بانٹا ہر کوئی سنے تھے لکھے مال اسلام نے بانٹا تو ہزاروں موجود اور خون اسلام نے مانگا تو 72 نکلے کیوں بھئی مال اسلام نے بانٹا ہزاروں موجود اور خون اسلام نے مانگا تو بابا جی 72 نکلے باقی سارے گھر ٹور گئے دروازے بند کر لے پڑھ تاریخ جتنے کربلا مرد شہید ہوئے سارے حضرت ابو طالب دی اولاد ہیں تو آئے کیوں نہیں کی تھی جتنے کربلا ہاشمی شہید ہوئے سارے حضرت ابو طالب دی اولاد ہیں یعنی حضرت ابو طالب دا گھر لٹیا گیا تے جتنیاں بازاراں ودیاں رلدیاں ساریاں حضرت ابو طالب دی اولاد کتنا خرچ ہے حضرت ابو طالب ایک لفظ آدھا تے ہائے کر چھڑے تے میں باوے جی عمران اجازت دینا تو پڑھن میرے بعد کھا گئے بازار سجاد نو جب تک سارے آئے نہیں کرنے میں یہ لفظہ دے رہے ہیں کھا گئے بازار سجاد نو ایک بار ہو رکھنا تھوڑا جہاں سو توڑا تارا ہے کھا گئے بازار سجاد نو آنسو نہیں ترے آئے تھے ہاتھ چاہو دو دو ہوا مانگو ہاتھ سر تو بلند کرو جلدی جلدی ایتھے جاؤ ایتھے ہو رو تو جاؤ دعائیں یہ ہاتھ بلند کرو اے میں آتے اس وقت چوان جڑا غافل بیٹھا شاید تو ذہن مجلس سے چاہ دیں آنسو نصیب ہو جائے دلو دعا منگو انشاءاللہ کسے پتر نہ آل ماں قید نہ ہوئے انشاءاللہ کسے پتر نہ آل تو جڑے سید بیٹھے ہو تو جوان بیٹھے ہو کہ دعا ضرور شریک ہوئے انشاءاللہ کسے بھرا نال بھین قید نہ ہوئے ماروین دے یہ پتہ جے دے پاسے نال ماں کڑیاں پائیاں نہیں بچدا بھرا جے دے پاسے نال بھین بھی قید ہوئے ہائیو زین العابدین امام تیرا حوصلہ ہائیو سید ساجدین تیرا حوصلہ سجے ویدائی پھپیاں قید ہیں کبے ویدائی ماما قید ہیں سامنے ویدائی چھوٹی بہن دے ہاتھ جرسیان دامن نپ نپ کہہ دیئے سجاد میں تھک بھئی 2 منٹ ہی اور پڑھنا انہاں دا بڑا پیار ہے بڑا احترام ادبا جناب سجاد جتنا زندہ رہے جتنا پانی ویکھنا تاروں میں نا کھانا ویکھیا سجاد تاروں میں بچہ ویکھیا سجاد تاروں میں واندہ دریا ویکھیا تاروں میں جانور زبان دویا ویکھیا تاروں میں کہیں مستور دے سر دے چادر ویکھیا پہلے دعا منگیا شالہ نصیب رہی ادھے بعد روندے روندے زمین دے بہویں دے آن تے ہکو وین کر دے آن نہ ہی جوڑ بازار تے آلیاں دا بے واس بازار جی آ گئی
اگو شام دیاں وسدیاں عورتاں گہرا ہو بھین باغی دی ایک دو ادھر وے کیا دیاں آج لے لو بدلے جانگ بدر اولاد علی دی آگئی لتیے جئی بارش آئے پتھران دی بازار دی بدل تنگ بازار چھوڑی گلی پردے دار قیدی نال چھوٹے چھوٹے بچے اتو لتھیے پتھران دی بارش افراتفری کوئی سجے دوڑے کوئی کھبے افراتفری جناب علی اصغر دی ماں جناب سجاد دے نیڑے لگی آئی سارتے بوسا دیتے ایڈا دکھی وین کی تے شامی حل گئی آدھی آنکھ کھول قرآن مسائب دا سون ماں اجڑی دی گالے جو پتھران دی برسات دے وچ گنی نکھڑ ماواں تو بڑی رنی دیا دی سجاد سکینہ لئی لو دی آخری جملہ ہول مچ گئی بازار جلی دیاں تھیاں ہول مچ گئی بازار جلی دیاں تھیاں سارے بندے برابر نہیں ہوندے ایک مومنہ دے کانتے آواز ہے مولا علی دیاں تھیاں تے بازار تڑپ دی بازار چاہی مجمع ہٹائیں دی بندیاں ہٹائیں دی سینڈ دے پیرہ دے ڈھٹ آدھی ہاں بی بی مروانجا مولا علی دی دی تو بی بی آجے میں نے سنیا ہاڑو امیر دی تھی میں عورت دی مروانجا تیرے تے ڈھیر سارے پھرائیں پھراواں دی کتار آؤ تے بزاراں کی میں بڑی رنی توڑی تے میری سین رو کے ادھیے میرے موک گئے مان پھراواں جدہ شام غریب آیا گئی میری چادر لہ گئی اون ویلے تھی اجڑی باں اچھر دا گئی ادھیے جدہ غازی چھنیا کھوڑ اللہ لعنت اللہ علی القوم الظالمین اگر کتاب مطلوب ہو تو دروازے تے صرف آ جاؤ لمحہ کریاں بھئی ایک منٹ آگا